كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنين يوم يقوم الحساب رب هب لي من الصالحين رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللہ رمضان گزر گیا اللہ سیدیاں برکتاں نہیں سمیٹ سکے اللہ رمضان گزر گیا اسی توبہ نہیں کر سکے اللہ رمضان گزر گیا اسی اپنے گناہوں تو معافی نہیں مانگ سکے اللہ رمضان گزر گیا اسی اپنی حرکتوں تو سکانات تو بعد نہیں آئے اللہ رمضان گزر گیا اسی اپنی گلاں تو بعد نہیں آئے اللہ رمضان گزر گیا اسی قطع تلقیاں تو بعد نہیں آئے اللہ رمضان گزر گیا اساں صلہ رحمیاں نہیں کیتیاں اللہ عزیز رمضان دے اندر بھی گناہ کرتے رہے اللہ تو اپنی رحمت دے نال ساڈے گناہاں نوں معاف فرما اللہ انسانوں دے ناتے بڑے گناہ ہو گئے اللہ تو رحمانوں دے ناتے معاف فرما اللہم اجرنا من النار اللہ ساڈے اندر تیری جہنم دی اگ برداشت کرن دی طاقت نہیں اللہ ساڈے اندر تیرے جہنم دی اگ نوں سخت برداشت کرن دی سخت نہیں اللہ سانو محفوظ فرمانا اللہ میدان محشر دے اندر شرمندگی تو بچانا اللہ ساڈے گناہ ساڈے والدین دے سامنے عیاں نہ کرنا اللہ ساڈے گناہ ساڈے والدین دے سامنے عیاں نہ کرنا اللہ بڑے گناہگاری اللہ بڑے پاپیاں اللہ تینوں پتہ بڑے گناہگاراں جگ والیاں دے سامنے بھرم رکھے نہیں اللہ بھرم رکھی اللہ تینوں پتہ اسی گناہگاراں یا سانوں پتہ اسی گناہگاراں اللہ تیجے بندے نوں نہیں پتہ اللہ تو اپنی رحمت دے نال ساڈے گناہاں تے معافیاں دے کرم پھیر دے اللہ رمضان دی جس طرح قدر کرنی چاہیے سی اساں یقین نہیں کی تھی اللہ پاک راتاں تے جس طرح عبادتاں کرنیاں چاہیے سن اسی یقین نہیں کر سکے اللہ ساڈے اعمال ول نہ ویکھ اپنی رحمت ول ویکھ اللہ ساڈے اعمال ول نہ ویکھ اپنی رحمت ول ویکھ اللہ ساڈے نامہ اعمال نہ ویکھ اپنی رحمت ول ویکھ اللہ اگر ساڈے اعمال ویکھے گا تے ساڈے تو ود کے بے ایمان بندہ ہی کوئی نہیں اللہ اسی تے آپانے ساڈے تو ود کے گناہگار بندہ ہی کوئی نہیں اللہ اسی تے آپ منی بیٹھے ہیں اللہ ساڈے تو ود کے سیاکار ہی کوئی نہیں اللہ اسی تے منی بیٹھے ہیں ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں اللہ تیرے نبی دی حدیث ہے جدو اپنی اک چوئے کانچو باندھے ہو مینوں آسمان تے حیا آ جاندا ہے اللہ اتنے میرے سوے ساریاں دیاں کا نام نہیں اللہ تیرے نبی دی حدیث ہے اگر رونا نہ آوے تے رون والا چہرہ ہی بنا لو تو بھی ویکھ کے معاف کر دے اللہ انسانوں دے ناتے بڑے
بڑے گناہ ہو گئے نہیں اللہ، بڑے گناہ ہو گئے نہیں اللہ، چھپ کے بھی گناہ کیتے تے عیاں ہو کے بھی کیتے اللہ، دنیا دی بدنامی تو بھی ڈر لگدا ہے تے آخرت دی بدنامی تو بھی ڈر لگدا ہے اللہ اللہ، اسی تے روزے بھی اس طرح نہ رکھ سکے جویں تو حکم دیتا سی اللہ، اسی تے روزیاں دے اندر بھی اپنی اکھاں دی حفاظت نہ کر سکے، اپنے کناں دی حفاظت نہ کر سکے، اپنی زباناں دی حفاظت نہ کر سکے اللہ، اسی تے رمضان دے اندر بھی اپنے اعمال نو ٹھیک نہ کر سکے اللہ، دس تیرے در تو علاوہ کدے کولوں منگیے اللہ، سانوں تے کوئی در بھی نظر نہیں ہوتا اللہ، تیرے در تو علاوہ سانوں کوئی در نظر نہیں ہوتا اللہ، تیرے گھر تو علاوہ سانوں کوئی گھر نظر نہیں ہوتا اللہ، کدے جا کے اپنے دکھڑے سنائیے اللہ، کنوں جا کے اپنے دکھڑے سنائیے اللہ، کدے اگے اپنا جا کے ٹھڈ کھولیے اللہ، ساڈا تے ایک تو ہی آسرا ہے اللہ، ساڈا تے ایک تو ہی آسرا ہے اللہ، لوکاں دے کئی آسرے نہیں، ساڈا ایک کوئی تو آسرا ہے اللہ، ساڈیاں من لے اللہ، ایک دفعہ کہہ دے میں تواڈے تے راضی ہو گیا ہاں اللہ، تو ساڈے تے راضی ہو جا اللہ، تو ساڈے تے راضی ہو جا اللہ، تو ساڈے تے راضی ہو جا اللہ، ایک دفعہ تے کہہ دینا میں تواڈے تے راضی ہو گیا اللہ، ایک دفعہ تے کہہ دینا میں تواڈے تے راضی ہو گیا اللہ، ایک دفعہ ہی اپنا بندہ کہہ دے ساڈا بیڑا پار ہو جائے گا اللہ، ساڈے واسطے جنت سے جان دا سامان ہو جائے گا اللہ، ساڈے واسطے ذریعہ نجات ہو جائے گا اللہ، اے بڑے دکھی بیٹھے نہیں اللہ، کوئی اپنی بیٹیاں دے دکھ دے اندر مبتلا ہوئے اللہ، کوئی اپنے پتراں دے دکھ دے اندر مبتلا ہوئے اللہ، کوئی والدین دے دکھ دے اندر مبتلا ہوئے اللہ، اے تے سارے دکھی نہیں اللہ، تو کلہ ہی سبھی ہے اللہ، اے سارے مجرم نہیں اللہ، تو کلہ ہی بادشاہ ہے اللہ، اے تے سارے گناہگار نہیں اللہ، تو کلہ ہی بخشدار ہے اللہ، اے تے سارے اپنے گناہ منی بیٹھے نہیں اللہ، اے تے توبہ نصوحہ کا ارادہ ہے کہ آئے نہیں اللہ، انہاں دی توبہ قبول فرما اللہ، ساڈیاں توبہ قبول فرما اللہ، اپنے نبی دے دین دے اتے کاربند ہون دی توفیق عطا فرما اللہ، اس مسجد دی انتظامیہ حاجی اشرف صاحب حاجی عباس صاحب اور دیگر رفقا اللہ، تیرے دین نہ بڑی محبت کرتے نے، تو انہاں نہ محبت فرما اللہ، پردے چ بیٹھ کے سنن والی میری ماواں بہنا اللہ، کئیاں دی چولی اولاد جیسے میوے تو خالی ہے اللہ، سسرال دے تانے تے میڑیاں تو تنگ آ کے اج تیرے اگے چولیاں پھیلا کے بیٹھی اللہ، دنیا دے میڑیاں تو تنگ آ کے تیرے اگے چولی پھیلا کے بیٹھے اللہ، سب نے لا علاج کر دیتا ہے اللہ، سب نے جواب دے دیتا ہے اللہ، سارے نے دھتکار دیتا ہی اللہ، صرف تیری رحمت دا آسرا ہی اللہ، اپنی رحمت دے ٹاکے لا لے اللہ، سانو اپنی رحمت دے ٹاکے لا لے اللہ، ساڈے گناہاں نوں معاف کر دے اللہ، ایک باری تے کہہ دے میں تواڈے تے راضی ہو گیا اللہ، ایک دفعہ تے کہہ دے میں تواڈے تے راضی ہو گیا اللہ اللہ، ایک دفعہ تے کہہ دے میں تواڈے تے راضی ہاں اللہ، قبر حشر دے عذاباں تو محفوظ فرما اللہ، ساڈیاں قبراں نوں ٹھنڈیاں کر دئی اللہ، ساڈیاں قبراں نوں وسیع کر دئی
اللہ دجال دے فتنے تو محفوظ فرمانا اللہ جنہوں تیرے سامنے آئیے تے تو اعلان کر دے اللہ میں انہوں بغیر حساب تو معاف کر دیتا بے اللہ ساڑھے اعمال تے ایسے نہیں ساڑھی کرتوتاں تے ایسی نہیں کہ اسی تیرے سامنے کھڑے ہوئے لیکن پھر بھی اللہ ہاتھ بن کے سارے تیرے سامنے بیٹھے نہیں اللہ انہاں دے ہتھاں دیاں لاجاں رکھ لے اللہ جو میری ماما بہناں اوپر بیٹھیاں نے اللہ انہاں دیاں چوڑیاں دیاں لاجاں رکھ لے اللہ اگر کوئی بے اولاد اس مجمع دے اندر نیک صالح نورینہ اولاداں عطا فرما اللہ تو تیانا ایک اتھرو کر دیو کہ میں معاف کر دیا گا خواہ مکھی دے سر دے برابر ہی ہوئے اللہ اے دے انسواں دی جڑیاں لا کے بیٹھے نہیں اللہ اے دے کئی انسو کٹی بیٹھے نہیں اللہ اپنی رحمت دے نال معاف کر دے اللہ تو ساڑے ناراضی ہو جا اللہ تو ساڑے ناراضی ہو جا اللہم اجرنا من النار اللہم اغفر لنا اللہم اغفر لنا وارحمنا وعافی واعف عنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ سانو انج معاف کر دے جنہیں تینوں معاف کرنا پسند ہے اللہ سانو میدان محشر تے ساڈے رشتہ داراں دے سامنے ذلیل نہ کری اللہ ساڈے اعمال دکھا دکھا کے ذلیل نہ کری اللہ جنہ دوستاں نے دعاواں واسطے کیا بھائی ریاض صاحب دی اہلیہ بیمار ہے اللہ ساڈی عثمان حسین دے کاملہ عاجلہ عطا فرما اللہ اس مسجد دے نمازی بھائی خالد صاحب جمعہ پڑھن واسطے تشریف لے آندے نے انہاں دی اہلیہ دا پریشن ہویا اللہ انہاں دی اہلیہ نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرما اللہ میرا ویر بھائی قمر صاحب انہاں دی والدہ بیمار نے اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ اے ماما جیسے میویاں دی قدر کرن دی توفیق عطا فرما اللہ بھائی محسن صاحب دا دل دا مسئلہ ہے یا مقلب القلوب ثبت قلبی علی دینک دلانو پھرن والے اللہ میرے محسن دے دل نو ٹھیک فرما اللہ جیڑی بیماری پہنچی ہے بھائی قمر صاحب دے بھائی نو اللہ صحت عطا فرما اللہ عمر دے مجاز بڑیا محبتہ کرن والا زرارگیاں کرن والا ہے اللہ محسن دے دل نو اپنی رحمت دے نال شفا عطا فرما اللہ میرے اس محسن دے دل نو سکون عطا فرما اللہ جو بیمار نے اللہ بھائی شاہ صاحب اور دیگر رفاقہ بھائی اسد گجر صاحب اللہ سب دیاں کلی پریشانیاں دور فرما اللہ ساڑھے جو فوج چلان دنیا تو چلے گئے حاجی دوبیل مغل صاحب اللہ مرد مجارت بڑا نیک آدمی سی اللہ عزیز سارے گواہی دے لیا اللہ تیرے نبی دی حدیث ہے جنی میت دے 4 بندے کہہ راضی ہے تے راضیاں تے پنجواں تو ہی راضی ہو جاتا ہے اللہ عزیزی تو فیض صاحب دے راضی اللہ عزیزی نعمت صاحب دے راضی اللہ عزیزی نعمت انصاری دے راضی اللہ عزیز بابا جی تو فیض دے راضی اللہ انہاں دی کمی بڑی میں زب دیئے وہ واپس دے نہیں آ سکتے اسیوں نہ کون جانا ہے اللہ بابا جی تو فیض صاحب دی قبر نٹھنے کا فرما اللہ علماء نہ کو عبد کرن والا آجی نعمت انصاری اللہ دی قبر نٹھنے کا فرما اللہ میری امی جان دنیا تو چلیا گئی اللہ میری امی جان دی قبر اٹھنے فرما اللہ
اللہم اغفر لی امی، اللہ میری امی جان دی قبر نو ٹھڑیا فرما، اللہ اللہ ماں دیا کمیاں تے کوئی نہیں پوریا کر سکتا، اللہ انہاں زخماں نو کوئی نہیں پورا کر سکتا، اللہ اگر زخم لگایا ہی مینوں تیرے اوپر مرم پٹیاں بھی لگا، اللہ تیرے اوپر مرم پٹیاں بھی لگا، اللہ جنہاں دی اماں دنیا تو چلیا گئیاں اللہ انہاں دی آخرت بہتر فرما، اللہ قبر حشر دے عذاباں تو محفوظ فرما، اللہ مینوں اپنی والدہ واسطے صدقہ جاریہ بنا، اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے واسطے صدقہ جاریہ بنا، اللہ اللہ اسی تے اس قابل بھی نہیں کہ تیرے کولوں منگیے، اللہ پھر بھی بشرم ہو کے تیرے کولوں منگی جانے ہیں، اللہ تو اپنی رحمت نہ عطا فرما، اللہ جنہاں نوں بیٹیاں دتیاں نہیں نیک صالح بیٹے عطا فرما، اللہ جنہاں نوں پتراں دی کمی ہے اپنی رحمت دے نال جانشین عطا فرما، اللہ جنہاں نوں بیٹیاں دی کمی ہے اپنی رحمت نہ جانشین عطا فرما، اللہ اللہ میرے سمیت جنہاں کول پتر نہیں اللہ پتر عطا فرما، اللہ جنہاں نوں بیٹے دیتے نہیں اللہ نے بنا، اللہ جنہاں کول بیٹیاں نہیں باحیا باشرم با کردار بیٹیاں عطا فرما، اللہ ساڈی نسلاں دے اندر دین دا بول بالا فرما، اللہ ساڈیاں نسلاں دے اندر دین دا بول بالا فرما، اللہ اس مسجد دے بڑے نمازی تیرے کول آ چکے نے اللہ انہاں دا اپنے کول آنا قبول فرما، اللہ اگر تو انہاں دا آنا قبول کر لیا تے جنت واجب ہو جائے گی، اللہ اسی بھی ہونا ضرور ہے، اللہ جدو موت آئے زبان تے کلمہ جاری ہو ساری ہو جائے، اللہ اللہ میری اس مسجد دی انتظامیہ بابا جی اشرف گجر صاحب بڑے بیمار نے اللہ صحتاں عطا فرما، اللہ اسی تے کئی بڑے دکھ سہ چکے ہیں، اللہ بڑے بزرگاں دی شکلاں دے اندر دکھ سہ چکے ہیں، اللہ اجے تے بابا جی دوپہر دے دکھ نہیں بولدا، اللہ اجے تے آجی نعمت دے دکھ نہیں بولدا، اللہ اور کوئی دکھ نہ دکھائی، اللہ اللہ بابا جی اشرف صاحب نوں سے عطا فرما، اللہ جو ایتھے مسجد نہ تعاون کر دینی اللہ انہیں جوگے نہیں اپنی استطاعت تو ود کے تعاون کر دینی، اللہ انہاں دا مال قبول فرما، اللہ انہاں دا مال قبول فرما، اللہ اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے واسطے ذریعہ نجات بنا، اللہ جنت دا سامان بنا، اللہ دو طاقت رہ گئیاں نے چل انہاں دے وچ ہی سانوں بخش نہیں، اللہ دو رہ گئیاں نے انہاں دی چل بخشیا، اللہ تیرا کیڑا مول لگ رہا ہے، انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکن، اللہ تو تے کن کہنا فیکن ہو جاوے، اللہ اس دنیا والے دے دل بڑے دکھائے نہیں، اللہ اس دل دے پٹیاں کر دے، اللہ اپنے ہی بڑے دل دکھائے نہیں، اللہ اس دل نو طاقت کر دے، اللہ اپنے آپ گانے بڑے دکھ دیتے نہیں، اللہ اس دل نو طاقت کر دے، اللہ لوگاں دے تانے میرے برداشت کرنی ہمت عطا کر دے، اللہ جو دعا کیتیاں قبول فرما، اللہ جو نہیں مانگ سکے دل مانگے عطا فرما، اللہ جو نہیں مانگ سکے دل مانگے عطا فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔